الله الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پھر پڑھ لو الصلاۃ آلک واصحابک یا خیر خلق اللہ. آباد خدا بند عظیم صحت والے معاملہ آباد رکھے. بسم اللہ. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہیڈ بلو کی تو ساڈے ایک مہربان دوست عالم نبیل فاضل جلیل خطیب خوش نوا محترم المقام عزت مآب حضرت علامہ مشتاق حسین صاحب قادری سلمہ اور سرزمین جہلم تو فرد قبیلہ تاجدار رسالت محترم المقام عزت مآب پیرزادہ مخدوم محمد شعیب شاہ صاحب القریشی دام ذلہ، ہر دو شخصیات نے اور انہاں تو علاوہ درجنوں احباب گرامی نے عرصہ دراز تو فردن فردن وقتاً فوقتاً یہ فرمائش کی تھی اور ہن بھی کردے نے کہ حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دیاں ازواج مطہرات یعنی مومنہ دیاں ماواں انہاں عظیم شخصیتاں دے گہربار درباراں وچ خراج تحسین و محبت و عقیدت و ارادت پیش کیتا جائے اور اس حسین انداز وچ پیش کیتا جائے کہ ایک جمعے دا خطبہ ایک بی بی صاحبہ دے نام کیتا جائے. چنانچہ مینوں یہ مشورہ پسند آیا. کافی دیر تو ارادہ کر رہے ساں اج تو انشاءاللہ الکریم اسی آغاز کرانگے اور اللہ دی توفیق اور فضل نال ہر بی بی صاحبہ کریمہ
سلام اللہ علیہا دی خدمت اقدس دے اندر ایک جمعۃ المبارک دے خطاب وچ نذرانہ عقیدت پیش کرن دی کوشش کران گے۔ اج دی تقریر اس پاک باز اور حضور دی غمخار رفیقہ حیات دے نام کہ جنہ دے وجود اقدس وچوں حضور دی نسل قیامت تک چلدی رہنی، جنہ نے سب تو پہلے نبی پاک علیہ السلام دا دامن پکڑیا، سب تو پہلے حضور دے نال نماز ادا کیتی، سب تو پہلے حضور دا کلمہ پڑھیا، اور ازواج مطہرات وچوں سب تو پہلے نبی پاک علیہ السلام دے نکاح وچ آئیاں، یعنی ام المؤمنین غمگسار تاجدار ختم نبوت ام السادات حضرت سیدتنا مخدومہ خدیجہ الکبریٰ بنت خویلد رضی اللہ عنہا و سلام اللہ علیہا، آپ دی خدمت اقدس وچ اسی خراج محبت پیش کرنا ہے تے گفتگو دا آغاز اللہ پاک دے کلام لا ریب تو کرنے ہیں۔ اللہ دا مقدس کلام 22واں پارہ سورہ احزاب دی آیا کریمہ نمبر 33 دا ایک حصہ ایو آیت کریمہ جنہوں آیت تطہیر بولیا جاتا ہے۔ مالک فرماندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آباد رہی خدا بند متعال ارشاد فرما رہے ہیں، جیتے رہیے بیٹے، کہ اے مصطفیٰ دے اہل بیت، اللہ دا تے ارادہ اے ہوئی ہے، بسم اللہ، کہ وہ تانوں ہر قسم دی گندگی تو، نجاست تو، رجس تو، ناپاکی و پلیدی تو دور رکھے اور تانوں خوب صاف ستھرا کرے۔ آیت کریمہ دے اس جز یعنی آیت تطہیر اندر جڑیاں عظمتاں بیان ہوئیاں نے، یہ نبی پاک علیہ السلام دے تمام اہل البیت دیاں عظمتاں اور شانہ نے، لیکن مصداق اولین جنہاں نو ڈائریکٹلی مخاطب کر کے اللہ پاک نے یہ شانہ سنائیاں نے، وہ نبی پاک علیہ السلام دیاں گھر والیاں نے۔ بلند آواز نال فرماؤ سبحان اللہ۔ میں صدقے تے قربان جاواں، انہاں وچوں ایک پہلے نمبر تے حضور دے نکاح وچ آن والی حضرت بی بی خدیجۃ الکبریٰ نے۔ میں صدقے تے نثار جاواں، عرب دی رئیسہ چوہدرانی دا ایک لفظ بولیا جاتا ہے، چوہدرانی دا، میں وہ حضرت بی بی خدیجہ واسطے نہیں بول رہا لفظ، کیونکہ میں مناسب نہیں لگتا، وہ ملدے جلدے الفاظ بہت سارے میرے سینے وچ میرے دماغ وچ موجود نے، میں وہ بولاں گا بھی۔ چودھرانی دا لفظ بولیا جاتا ہے چودھری دی بیوی، چودھری دی بیٹی، یعنی عورتاں پنڈ دیاں اس بی بی دی عزت کر دیاں نے، دکھ سکھ وچ او لوکاں دا ساتھ دیندی ہے۔ حضرت بی بی خدیجہ پاک واسطے لوگ رئیسہ دا لفظ بولنے نے، ملکہ عرب دا لفظ، عرب دی سردارنی بولیا کرو نا یار، پھر بولو سبحان اللہ۔ مکے دی سردارنی، مکے دے چودھری خویلد جڑا بنو اسد نال تعلق رکھدا ہے، خاندان قریش دا چشم و چراغ، او دی دھی رانی ہے، رئیس زادی ہے۔ ابن سعد نے الطبقات الکبریٰ وچ منظر کشی کیتی ہے کہ جتنا مال سارے عرب تے سارے مکے دے وڈے وڈے چودھریاں دا تے رئیساں دا، تجار دا جاندا سی نا، تجارتی قافلیاں دے اندر دیگر ممالک دے اندر، خاص طور تے ملک شام وال، انہاں ساریاں دے مال نالوں زیادہ مال کلہ ہی خویلد دی دھی رانی عرب دی مکے دی سردارنی حضرت بی بی خدیجۃ الکبریٰ دے قافلے دے نال ہوندا سی۔ آئے مگر تقدیرانو کو جو اور منظور سی، شادی کی تھی عرب دے لوگ اس بی بی
اپنی بہو بنان دی خواہش بھی رکھتے سن. بزرگاں نے پہلا رشتہ کیتا. بسم اللہ جی آباد رہو. اللہ پاک عزتاں نال ہم کنار فرمائے اور فرماندا رہے. بسم اللہ آباد رہو. سبحان اللہ. السلام علیکم. السلام علیکم ورحمۃ اللہ. اور مینوں چائے دا گھٹ لوان واسطے گولڑوی صاحب نے نعرہ بلند کیتا ہے. متاں کلپ کٹ کے لاؤ جی. ساڈے مرشد خانے ویکھو ساڈی عزت بئی. اسی جانے ہاں تے نعرہ بازی شروع ہو جاندی ہے. اب میں ذرا بچیاں دے چہرے تے مسکراہٹ تکن واسطے جملے بولے نے. شاہ کوٹ تو ساڈا پیارا مرید محمد عثمان قادری اور دوسرا پیارا بیٹا محمد عظیم قادری اپنے دوستانوں یاران نال طویل سفر کر کے پہنچ کے رامے صاحب پہنچ گئے. قریب تو دور تو قادری صاحب آگے بیریاں والا تو عثمان قادری آگے 99 پنڈ تو تے محمد پورہ تے صدیق پارک دے چودھری صاحبان بھی انشاءاللہ جلدی جلدی تشریف لے آن گے. تے کوئی آوے نہ آوے آپاں تے تقریر شروع کر دیتی قبلہ. مسکرا کے دب کے فرما دیو سبحان اللہ. اما خدیجۃ الکبریٰ مکے دی سردارنی، مکے دی رئیسہ، ہائے مکے دی ملکہ، مکے دی رانی، بڑا ہی مال بڑیاں دولتاں دتیاں. مگر ایک کمی ہے. پہلی مرتبہ شادی ہوئی ابو حالہ مالک دے نال. 2 بچے دیتے اللہ نے ہند اور حالہ تے بیوہ ہو گئیاں. دوسری شادی پھر پرکھاں نے مجبور کر کے عزتاں والے پرکھ اپنیاں بیٹیاں نال محبت دا اظہار کردے نے. انہاں دی شادی کردے نے. انہاں کولوں کم کار کرا کے اپنے دل دی تسلی نہیں چاہندے. انہاں دیاں خوشیاں عزیز رکھدے نے. دوسری شادی کیتی عتیق مخزومی دے نال. ایک بچہ پیدا ہویا جدا نام ہند سی. پھر بیوہ ہو گئیاں. حضرت بی بی خدیجہ نے قدرت دا فیصلہ سمجھ کے اپنا بخت اپنی تقدیر دا زخم چل لیا. ارادہ کر لیا ہن میں تیسری وری شادی نہیں کرنی. اپنی زندگی اپنے بچیاں دے نام لا دینی ہے. مگر تقدیراں نو کچھ ہور منظور سی. میں قربان تے نثار جاواں علامہ رہاوی آپ دی مشہور کتاب جامع المعجزات فی سیار خیر البریات نسخہ مصریہ میری ذاتی لائبریری وچ موجود ہے. پیج نمبر 55+56 اتے طویل روایت موجود ہے. قبلہ آباد رہو. اما خدیجۃ الکبریٰ نے فیصلہ کر لیا بخت دی تقدیر دی اس سٹ نو چل گئے. تیسری مرتبہ نکاح نہ کرن دا ارادہ کر لیا. زندگی اپنے چھوٹے چھوٹے یتیم بچیاں دے نام لا دیتی. کہندے نے ان خدیجہ رأت فی منامی ہے ان الشمس نزلت من السماء ودخلت فی بیتہا. حضرت اما خدیجہ ایک رات اپنی خوابگاہ دے اندر محو آرام نے خواب اندر ایک عجیب و غریب منظر تک دیاں نے. آسمان دا سورج آسمان نو چھڑ کے دھرتی تے اتر آیا ہے. میرے ویڑے وچ آ گیا ہے تے اس سورج دی چکا چوند روشنی دے نال او صرف خدیجہ دا گھر ہی نہیں بلکہ مکے دیاں وادیاں روشن روشن ہو گئیاں نے. اچھے لوگاں نو اچھے خواب آندے نے. خواب کدی کدی برا آ جاندا ہے کدی اچھا خواب آ جاندا ہے. اچھے لوگاں دے خواباں وچ اللہ دی طرف انہاں نو کچھ اشارے ہوندے نے. صدقے جاواں جیسا کہ متفق علیہ حدیث مصطفی حضور فرماندے نے الرؤیا الصالحۃ من اللہ والحلم من الشیطان. اب برا خواب کمینے شیطان دی طرف ہوندا ہے. مبارک تے اچھا خواب اللہ رحمان دی طرف ہوندا ہے. اچھے خواب دے اندر اللہ
مومناں نو کچھ اشارے ہوندے نے اودیاں کچھ برکتاں والیاں تعبیراں ہوندیاں نے اما خدیجہ حیران ہو گئیاں خواب تک کے صبح جدوں اٹھیاں اللہ دا نام لے کے اپنے چچیرے بھائی ورقہ بن نوفل کو لا گئیاں ورقہ بن نوفل بوڑھے آدمی سن آسمانی کتاباں دے حافظ بھی سن عالم بھی سن انہاں کتاباں دی عبارات تے اقتباسات لکھ کے مبلغ سنت تبلیغ کر دے سن اللہ دے ایک ہون دیاں گواہیاں دیندے سن عیسیٰ روح اللہ ابن مریم دے اللہ دے سچے نبی ہون تے دلیلاں دیندے سن صدقے جاواں ورقہ بن نوفل دے کول مائی خدیجہ الکبریٰ آئیاں آ کے سلام دعا تو بعد کہہ دیاں نے ویرا آج رات میں ایک خواب تکیا ہے میں حیران تے پریشان ہو کے پہلو بدل دیا رات گزار دیتی ہے پہن رانی خواب کی تکیا ہے خدیجہ کہہ دیا نے میں تکیا آسمان دا آفتاب میرے ویڑے دی زینت بن گیا او دی روشنی دے سبب او دی روشنی دے سبب او دی تمازت دے دل میرا کار ہی نہیں بلکہ پورا مکہ حرارت دا شکار ہو کے جگمگا اٹھیا حضرت جناب سیدہ خدیجہ دا خواب سن کے ورقہ بن نوفل دے ہونٹاں تے کمانا خیز مسکراہٹ رقصاں رقصاں ہو گئی نعرہ مار کے گندے میرے چچا خویلت دے دل دا قرار اے انہاں دیاں اکھاں دی ٹھنڈک کلیجے دا قرار اے میری بہن خدیجہ پریشان نہ ہو تیرا ایک خواب ڈراؤنا خواب نہیں بلکہ برکتاں والا خوشیاں دا پیش خیمہ بننے والا خواب ہے ویرا میں تے ساری رات روندیاں گزار دیتی پریشان ہو کے یہ دا مطلب کی ہے اخی یہ دا مطلب ہے ان نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم یکون زوجہ کا تیسری مرتبہ وقت نے تے بخت نے تینوں پھر دلہن بنانا ہے لیکن اس باری جنہیں سیرے لا کے تینوں ویان واسطے آنا ہے نا وہ کوئی عام انسان نہیں ہونا رسول آخر الزمان ہونا ہے جنہیں دلہا بن کے تیرے بیڑے وچ آنا ہے کوئی عام انسان نہیں ہونا ان نبیاں دا سلطان آخری نبی ہونا ہے وہ جنہیں دولیاں والی پاگ بن کے تیرے بیڑے چ ڈگنا ہے نا او سونا عزتاں والا ہوئے گا جدے سر تے اللہ نے ختم نبوت والی دستار بن کے دنیا تے کلیا ہوئے گا قیامت تک جدہ کلمہ چلنا ہے جدہ پیغام جدہ کلام چلنا ہے جدے شہرے جدے چرچے جدیاں ناتا شرق غرب شمال جنوب عرشاں فرشاں تے گونجنیاں نے تے قیامت تک دے آخری بندے نے عیسیٰ علیہ السلام دے بشارت بن کے آنے والے اس تاجدار ختم نبوت نو سلیوٹ مار مار کے گہنے سارے نبیاں دے رتبے بجا ساڑھے آگا دی ریس نہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شاہ کوٹا لیاں دی نقل لا رہے ہیں تاجدار ختم نبوت ہن میری نقل لا کے بولو تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت سارے نبیاں دے رتبے بجا ساڑھے آگا دے ریس نہیں سارے نبیاں دے رتبے بجا ساڑھے آگا
نہیں بولے سارے چلو کوئی گل نہیں میرا تے پھر کم ہویا نا بولنا موٹی ساری تنخواہ جو لینا تہاڈی مسیتوں سارے نبیاں دے رتبے بجا ساڈے آگا تریس نہیں او ٹھہرے حبیب خدا میاں صاحب دی تے ہارون دی آواز میرے جنی آنی چاہیے او ٹھہرے حبیب خدا آقا ہاں ساڈے آقا دی ریس نہیں بولو ساڈے آقا نہیں سارے نبیاں نے کی دی سنا نوری نارے بمدحا سرا بادشاہ او دے در دے گدا ساڈے ماشاءاللہ ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا نہیں وہ دے ورگا کوئی آ نہیں سکتا نا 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 وہ دے ورگا کوئی آ نہیں سکتا نہیں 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 وہ دے ورگا کوئی آ نہیں سکتا وہ دے رتبے کوئی پا نہیں سکتا کل مکدی ظہیر مکا ساڈے آگا نہیں تاجدار ختم نبوت ٹھہرے حبیب خدا مرحبا ساڈے آگا حضرت اماں خدیجۃ الکبریٰ اپنیاں بے ترتیب دھڑکنا تے قابو رکھ دیاں ہویا کنٹرول کر کے کہندیاں نے بھائی جان تہاڈا شکریہ میری رہنمائی کیتی جے مگر تسلی قلب واسطے میں کچھ سوال کرنے نے جواب دینا ہاں میری بہن رانیے کہہ کی کہنا جانیے میں جواب دیواں گا اماں خدیجہ اپنی اکھ دے ہنجو صاف کر کے پوچھ دیاں نے ویر ورقہ بن نوفل اے دس دے او آخری نبی جڑا مینوں ویا کے کھڑے گا او کس علاقے وچ مبعوث ہوے گا کہ اگوں ورقہ بن نوفل خوشی نال کہندے نے اے ہوئی علاقہ جدے وچ تو تے میں رہنے مکہ دا او سونا مکے دے نال تعلق رکھن والا نبی ہوے گا خدیجہ کہندیاں نے ہائے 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 میں صدقے تے قربان جاواں اللہ اللہ تیریاں کرم نوازیاں تیریاں مہربانیاں تیریاں عنایتاں تے میں تیری ممنون ہاں میں تیری شکر گزار ہاں ویر ورقہ ایک سوال دا جواب ہور دے دیو او دا قبیلہ کیڑا ہوے گا تے اگوں ورقہ نعرہ مار کے کہندا ہے اے بہن رانیے او دا وی قبیلہ ہوئی ہوے گا جس قبیلے وچ تو اکھ کھولیے جدے چ میں اکھ کھولی او دا قبیلہ قریش ہوے گا او چشم و چراغ خاندان قریش ہوے گا حضرت خدیجہ کلیجے تے ہاتھ رکھ کے کہنیاں نے بس بھائی جان آخری سوال دا جواب دے دے ویو او قریش دی کس شاخ نال تعلق رکھدا ہوے گا اسی تے بنو اسد خاندان نال تعلق رکھدیاں منا رکھدے ہیں نا او دا تعلق کس قبیلے قریش دی شاخ نال ہوے گا تے ورقہ نعرہ مار کے کہنے من بنی ہاشم وہ چونکہ نبیاں دا سردار بن کے مخلوقاں دا سید بن کے آنا ہے نا انہوں اللہ نے اس خاندان اچھ بھیجنا ہے وہ جس خاندان دی وجہ تو اللہ نے سیادتاں تے چدراہٹاں عطا کر دیتیاں وہ سونا بنو ہاشم دا تاجدار بن کے آئے گا خدیجہ کہندیاں نے بس ویرا آخری سوال مسموہ اس سونے دا نام کی ہوئے گا تو اگو نعرہ مار کے ورقہ کہندہ ہے اسمہ محمد اس سونے دولے دا نام محمد ہوئے گا
خدیجۃ الکبریٰ دل ٹھار کے خوش ہو کے خوشی دے اتھرو بہا کے واپس آئیاں، انتظار کر رہیاں نے وہ بھاگاں والے ویلے بختاں والیاں کڑیاں کدوں آن گیاں جدوں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال میرا نکاح ہوئے گا۔ رہاوی نقل کر دینے صفحہ نمبر 56 دی روایت اگوں عبارت شروع ہو گئی، وہ دا ترجمہ تے مفہوم پیش کر رہے ہیں۔ باقی بہت ساریاں کتاباں امام صالحی شامی دی سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد اندر، محدث ابن جوزی دی الوفا باحوال المصطفیٰ اندر، اور فارسی زبان دیاں کتاباں مدارج النبوت اور معارج النبوہ دے اندر، دیگر بہت ساریاں کتاباں وچ یہ روایات بکھریاں نے، اور کچھ گلاں میں امام بیہقی علیہ الرحمہ دی دلائل النبوہ وچوں پڑھنیاں نے، دیگر سیرت دیاں کتاباں بھریاں پیاں نے۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی دلہن بنن دا انتظار کر رہی ہیں اماں خدیجۃ الکبریٰ۔ بیٹے بہت شکریہ، صدقے جاواں، وقت گزردا رہا۔ ادھروں ایک روایت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر شریف سی 25 ایئرز، لیکن اہل عقل لوگ کہندے نے کہ بھئی عرب دے لوگ اتنی لمبی دیر تک پہلا نکاح نہیں سن کر دے، بلکہ وہ جدوں بچے بالغ ہوندے سن، جوان چڑھ دے سن، چھوٹیاں عمراں وچ شادیاں کرن دے وہ عادی سن۔ تو ایک مرد نے کئی شادیاں کیتیاں ہوندیاں سی، اس واسطے پہلی شادی جلدی منڈے دی کر دیندے سن۔ اچھا نکاح چونکہ سوکھا سی نا، آپاں تے نکاح ہی اوکھا کر دیتا نا، کہ مر جانا نہ 20 لاکھ روپیہ جڑے، نہ منڈے دے ولیمے تے مینوں کہن دیو ممبر تے بیٹھا، لیکن اپنی شکل اپنے آئینے وچ ویکھنی چاہیے، نہ 20 لاکھ روپیہ پتر جڑے کنجریاں نچان واسطے، خسرے نچان واسطے، شراباں دے ڈرم مہندی دی رات کھولن واسطے، تے نہ منڈا بیچارہ گھوڑی چڑھے، نہ ساڈے کو پیسے ہون، نہ منڈے دی شادی ہوئے۔ نکاح ایڈا سوکھا سی، بخاری دی حدیث ہے، ایک بی بی نے آگے کہا سرکار مینوں اپنے نکاح چ لے لو، سرکار نے فرمایا مینوں تے عورتاں دی نساء دی حاجت نہیں، تو میں ویکھدا ایک صحابی اٹھیا کہندا حضور میرا نکاح کر دیو، سرکار نے اسی مجلس سے جدوں اونوں اودی ووٹی بنا دتی۔ ایڈا سوکھا سی نکاح کرنا، آپاں تے خود اپنیاں ستھنا چاپ بلے پا لے۔ صدقے جاواں میرے دوستو، ساڈی کنٹری وچ میری سوسائٹی وچ برا کم آسان، اچھا کم نکاح دی گل میاں صاحب منڈا کر کے پھر جاوے کتھے برادری چوں ہیں؟ پہلے ابا لمے پا لیندا ہے، مڑ کے امی کہندی ہے تو میرا ہے ہی نہیں، تو اپنی ویاہ دی خود ڈیمانڈ کردا ہے، باہر منہ کالا کری جاوے اما پھر ٹھیک ہے، تیری دھی اگر تینوں کہندی ہے اما میری شادی کر دے، خدا دی قسم ہے نیک بی بی ہو، نیک دھی رانی ہو، انہیں برا رستہ اختیار نہیں کیتا، انہیں اچھا رستہ اختیار کیتا ہے۔ جڑی کڑی منہ چو بول کے کہے اما میرا نکاح کر دے، جڑا منڈا منہ چو بول کے کہے ابو مینوں گھوڑی چڑھا دیو، او چنگے کڑیاں منڈے نہیں۔ اس گل تے سبحان اللہ بندی سی۔ میں قربان تے نثار جاواں، اما خدیجۃ الکبریٰ دے نال حضور دا نکاح 25 سالاں دی عمر وچ نہیں بیٹھے، آباد رہو، اللہ تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر شریف 25 تو بھی تھوڑی سی، بعض نے لکھے 20 سالاں دے راؤنڈ اباؤٹ سی۔ اما خدیجۃ الکبریٰ 2 مرتبہ داغ بے وگی برداشت کر چکیاں سن، 40 دے راؤنڈ اباؤٹ سن۔ صدقے جاواں ادھروں نبی پاک علیہ السلام دے غم خار چچا ابو طالب اور آپ دی پھوپھی جناب عاتقہ دونوں بہن بھرا کہندے نے محمد وڈے ہو گئے نے صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں نو اپنے پیراں تے کھلاریے، انہاں دے ذریعے معاش دا بندوبست کریے۔ عاتقہ کہندیاں نے مکے دی رانی خویلد دی تھی خدیجہ نال جا کے میں گل کرنی ہاں۔ اچھا دوویں بہن بھرا چلے گئے، جا کے گل کیتی کہ ساڈے منڈے نو کام تے رکھ لو، تجارتی قافلے دے نال بھیجو بطور مزدور۔ آہا خدیجہ نے سر اٹھایا، خاندان قریش بنو ہاشم دے چودھری نے، کہندیاں نے او تواڈے منڈے دا نام کی ہے؟ ابو طالب کہندے نے جویں آپ سونا او دا نام ہی سونا، اونچی بولا کرے نا، جے میں آپ سونا او دا نام ہی سونا، او دا نام محمد ہے۔ جدوں لفظ محمد سنیا اوے جل ترنگاں با جٹھیاں بی بی خدیجہ دیاں سماعتاں دی دنیا اندر نغمگی نے ڈیرے ڈالے، اکھاں بھج گئیاں ورقہ بن نوفل دیاں بشارات یاد آن لگ پئیاں، اکھاں
اکھاں دے ہنجو صاف کر کے کہندیاں نے دیر نہ لاؤ کل ہی اپنے بھتیجے نو میرے نال کام تے بھیج دیو قافلہ جا رہا ہے ملک شام نال میں محمد نو نال بھیجاں گی خاص سیٹ دے کے خاص مقام دے کے تے میں تہاڈے نال وعدہ کرنی ہاں او باقی مزدوراں نو 20 درہم ملدے نے تہاڈے بیٹے محمد نو 50 درہم ملن گے اونچی بولا کرے نا یار صدقے تے قربان جاواں حضرت بی بی خدیجۃ الکبریٰ دے تجارتی قافلے دے نال مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام نو شامل کر دتا گیا تے نبیاں دے سردار جدوں جان لگے خادم خاص میسرہ نو خدیجۃ الکبریٰ نے پراں کیتا کہندیاں نے وے میسرہ جی اماں حکم ہوے فرمایا بچیا دھیان رکھنا یہ محمد تواڈے نال جا مزدور بن کے رہا ہے مگر انہوں مزدور دی حیثیت حاصل نہیں یہ تواڈے نال خادم نہیں مخدوم بن کے جائے گا گرمی سردی تو بچانا انہوں تکلیف نہیں ہون دینی میسرہ کہندا ہے اماں رانی ٹھیک ہے صدقے تے قربان جاواں فرمایا نالے یہ ایک ایک ادا نو نوٹس کرنا ہی تے واپسی تے پھر مینوں آ کے خبر دینی اور رپورٹ دینی اماں جی ٹھیک ہے ہن میسرہ جاندیاں مصطفیٰ پاک علیہ السلام دا کھانا تک رہا ہے پینا تک رہا ہے اٹھنا تک رہا ہے بیٹھنا تک رہا ہے سونا ویکھ رہا جاگنا میسرہ ویکھدا ہے جدوں قافلہ ٹردا ہے سارے بندے اپنی اپنی ڈاچی نو اپنی سواری نو آپ ٹور دینے مگر محمد دی سواری اپنی رفتار دے نال اپے ٹردی ہے اور جتھے بیٹھ دینے پڑاؤ کردے نے ڈاچی اپنے آپ بیٹھ دی جتھے اٹھنا چاہندے نے ڈاچی نو باقی بندے اٹھاندے نے محمد دی ڈاچی اپنے آپ اٹھ جاندی ہے صدقے تے قربان جاواں سفر جاری رہا اگے آ گیا شہر بصرہ ملک شام دا ایتھے صحرا دے اندر ایک وڈا سارا عبادت خانہ سی عبادت خانے دا ہیڈ راہب سی جدا نام سی نستورہ یہ نستورہ بڑا پڑھیا لکھیا بندہ سی عیسائیاں دا روحانی رہنما سی صدقے جاواں انہیں ویکھیا کہ قافلہ آ رہا ہے چھت تے چڑھ کے ہتھاں دا چھج بنا کے انج کر کے ویکھن لگ پیا او قافلہ آ رہا ہے بندے آ رہے نے اپنیاں سواریاں تے وچ ایک اونٹنی تے ایسا جوان بیٹھا ہے جدے اُتے چھتری بن کے قدرتی طور تے بدلاں دے ٹکڑے نے چھاں کیتی ہوئی ہے میسرہ تکدا رہا کچھ نشانیاں سمجھ وچ آن لگ پئیاں نے بندہ بھیجیا قافلے والیاں نو روک انہاں نو کہ اندر آ جاؤ تہاڈی روٹی پکائی ہے راہب نے نستورہ دی طرفوں تانوں انویٹیشن ہے سارے قافلے والے اندر آ گئے محمد پاک نو سواریاں دی تے مال دی راکھی واسطے باہر ہی کھڑا کر آئے ہائے ہائے میں صدقے تے قربان جاواں نستورہ اُتے چڑھ کے ویکھ رہا ہے مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام خرامہ ٹرے صدقے جاواں ایک ٹونڈ مونڈ درخت سی پتر آباد رہ تیرا پیار سانو یاد رہے گا اگر ٹونڈ مونڈ درخت سی کوئی ٹہنی نہیں کوئی پھل نہیں کوئی پھول نہیں محمد پاک خرامہ اونٹنی تو اتر کے ادھر نو ٹرے نہ بدل دا ٹکڑا نال نال ہائے ہائے او جدوں سروراں بہتراں دلبراں میر میراں شاہ شاہاں آمنہ دلال نبی با کمال معشوق اویس دلبر محبوب بلال رسول خوش خصال سارا مجمع ایک پاسے او ساڈے ملک صاحب دے ہاتھ ویکھو بیمار بندے نے ایک پاسے او جدوں مصطفیٰ آئے نا او ٹونڈ مونڈ درخت لہران لگ پیا ٹہنیاں نکل آئیاں پتے لہلہان لگ اس تو میں اولی بولو تقریر میں پھر بھی گج بج کے کرنی ہے مسکرا کے فرماؤ سبحان اللہ تو میں لکھی ہے جدھر سے وہ حبیب کبریا گزر گئے
جدھر سے وہ حبیب کبریا گزر گئے، جدھر سے وہ حبیب کبریا گزر گئے، مصطفیٰ گزر گئے، خار پھول بن گئے، خزاں بہار ہو گئی، خار پھول گئے، خزاں بہار ہو گئی، ڈوبنے کو تھا تیرا ظہیر اے میرے کریم، ظہیر اے میرے کریم، تیری نظر جو ہو گئی تو ناؤ پار ہو گئی۔ چھت تو نستورا جلدی جلدی تھلے اتریا، نشانیاں انہیں ویکھ لئیاں سی، سمجھ گیا ہے کون ہے آن والا، تھلے اتریا تے دسترخوان تھلے سجیا تے سارے وہ جڑے آن والے سن نال وہ بیٹھے، انہیں ویکھیا انہاں وچ سرکار کوئی نہیں، انہیں آکھیا جیون جو گئے ہو کلے ہی آ گئے ہو، وہ جہدے تے بدلہ نے چھاں کیتی سی وہ سونا کتھے وے، وہ کہنے لگے انہوں تے اسی سواریاں تے سامان دی راکھی لی باہر کھلا رہے ہیں، وہ کہنے لگا او ماں شکرے جاوے کوئی او دی وجہ تو تے تہاڈی روٹی پکی ہے، وہ تسی انہوں ہی چھڈ آئے ہو باہر، ہائے ہائے ہائے، او دی وجہ تو تے تانوں دعوت نامہ بھیجیا، تھانوں اندر بلایا، اور کچن دا بنیا ہویا سارا کھانا جڑا ساڈے واسطے سی تواڈے سامنے لگا دیتا گیا، کہندے نے اسی بلا کے لے آنے، کہنے لگا تسی ٹھہر جاؤ، او دا پروٹوکول او دا آنر مینوں پتہ ہے، میں جانا تسی کی جانو، تسی بے خبر او دیاں عظمتاں دا۔ نستورا راہب جلدی جلدی باہر آیا، مصطفیٰ کریم بل ودیا سرکار درخت دے تھلے کھلوتے ہوئے نے، ٹونڈ مونڈ درخت پورا سرسبز و شاداب لہلہاندا ہویا شجر سایہ دار بن چکی ہے، مصطفیٰ پاک دے قریب آیا، سلام کر کے ہاتھ پکڑ کے چوم کے کہندے مرحبا سونیوں آ گئے ہو۔ نبی پاک علیہ السلام دیاں اکھاں وچ حیرت دے اثرات نے، قریب آ کے ہاتھ چوم کے کہندے میں گواہی دینا وا تسی عام انسان نہیں، تسی اللہ دے محبوب تے آخری نبی بن کے آئے ہو، مینوں شک سی پہلے مگر ہن میں سمجھ گیا، اے جڑا درخت ہے نا حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام اس درخت دے تھلے کھلوتے سن، سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ تعالی علیہ دی خزائن العرفان وچ میں پڑھیا قبلہ، وہ نعرہ مار کے راہب نستورا کہندا ہے ایس درخت دے تھلے ساڈیاں کتاباں نے دسیا عیسیٰ تو بعد آخری نبی نہیں کھلونا ہے، جدی آمد تے ٹونڈ مونڈ سکا ہویا درخت دوبارہ شاداب و سر سبز تے ہرا بھرا ہو جائے گا، وہ آخری نبی ہوئے گا، صدقے تے قربان جاواں نعرہ مار کے کہندے اگر تسی ناراض نہ ہوو تے کچھ علامات کچھ نشانیاں میں تک سکنا تواڈے وجود وچوں، آپ نے فرمایا اجازت ہے، انہیں مصطفیٰ دے ہتھاں دیاں تلیاں ویکھیاں، اکھاں دے پپوٹے ویکھے، کہندا ہے میں تواڈی پچھلی سائیڈ تے آ کے تواڈی کمر مبارک تے کپڑا چک کے نشانی تک سکنا، حضور نے اس بات چ سر ہلایا، پتر لک ایٹ می میرے ول تکی ذرا، انج کر کے حضور دی کمر مبارک تو کپڑا ہٹایا، ختم نبوت دا نشان ویکھ کے مہر ختم نبوت تے ہونٹ رکھ کے قبلہ، اس تو بھی ہولی بولو تے تقریر پھر بھی گج وج کے ہوئے گی۔ قاری صاحب تھوڑی آواز سیٹ کرے ہو ذرا، میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام دی مہر ختم نبوت دا بوسا لے کے کہندے میں گواہی دتی تسی اللہ دے نبی ہو۔ رہاوی نے ایتھے پورا کلمہ لکھیا، انہیں پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ہجے نبی پاک علیہ السلام دی عمر مبارک 20 سالاں دے راؤنڈ اباؤٹ ہے، ہجے اعلان نبوت نہیں کیتا، پہلے ہی کلمہ پڑھ رہا ہے، کہندا ہے میں
میں گواہی دینا اللہ تو علاوہ لائی کہ عبادت و پرستش پوجا کوئی بھی نہیں ہے تے محمد اللہ دے رسول بن کے آئے نے کہندا ہے اے محبوب کبریا پرانیاں کتاباں چوں میں پڑھیا ہے آخری امت دے آخری نبی تسی ہوو گے نشانیاں ساریاں پوریاں ہو گئیاں اگلی گل اے وے ساڈے نبی عیسیٰ نے دسیا ہے قیامت دے دن او تواڈے ول اشارہ کر کے ساری دنیا دے لوکاں نوں شفاعت واسطے بھیجن گے سونےو میں ہجے تسی نبوت دا اعلان نہیں کیتا میں تہاڈا کلمہ پہلے ہی پڑھیا ہے ہن جدوں قیامت والے دن ساڈے پیارے نبی عیسیٰ دے کہن تے اشارہ کرن تے لوگ تہاڈے کول جنہاں وچ میں بھی ہوواں گا جدوں تہاڈے دربار وچ پہنچن گے او تسی اللہ دی بارگاہ وچ سرب سجدہ ہو کے انہاں دی شفاعت کرو گے مینوں بھول نہ جاؤ مینوں بھول نہ جاؤ اللہ اللہ گل حضور دے مکنی ہے ایتھے بھی سبق پکا لو ایتھے بھی کہو تے اوتھے بھی کہاں گے سانو دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب سونیا سانو دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب سونیا آواز آوے سانو دوزخ دی اگ تو بچا سونیا سانو دوزخ دی اگ بیب سونیا سانو دوزخ دی عثمان قادری لے پتر فارمولہ کامیاب ہو گئی ٹھول آ لیے پیچھے تے بندے بولن لگ پیندے نہیں سانو دوزخ دی سانو دوزخ دی اگ تو بچا رب دے حبیب سونیا نعرہ مار کے کہنے سانو کملی چ اپنی لکا سونیا سانو کملی او سونیاں آوازاں آلے ہو ٹوبے دے ہو جی آلے ہو ویسے تسی بول دے نہیں مچلے بن کے بہ جاندے ہو آواز تو اڈی بڑی سونی ہے ترنم والی آواز ہے تو اڈی کبو سانو کملی مان رکھیا سی دنیا چ سونیا زہیر جائے گندیاں دتوں سینے باڑیاں نو اج وی توں لا نیا سینے باڑیاں مرحبا سینے باڑیاں نو حبیب سونیا سینے ماڑیاں نو اج وی توں لا آباد رہو حضرت جناب سیدنا نبی کریم علیہ السلام نو ہاتھ پکڑ کے اندر لے کے آیا قبلہ کھانا پیش کیتا مصطفیٰ پاک علیہ السلام دیاں عزتاں عظمتاں دا نغمہ قافلے والیاں نو سنایا سفر شروع ہو گیا ملک شام دیاں منڈیاں دی اندر قبلہ قافلہ چلا گیا تے صدقے جاواں مصطفیٰ پاک تو نو پتہ ہے پھر کتنا بڑا امین ہے ساڈا نبی وہ جدی امانت دیاں قسمہ ابو جہل ورگے کمینے بھی چکن تے مجبور ہو گئے صدقے جاواں کتنا بڑا دیانتدار ہے میرا رسول صلی اللہ علیہ وآلہ وسلم منڈیاں وچ مال جلدی بیٹے آباد رہو جتنا منافع پچھلے سالاں وچ ملدا سی ڈبل منافع ہویا تے ادھے دن پتر آباد رہو توصیف قادری اللہ توقیر قادری اللہ عزت افزائیاں فرمائے پتر ساڈے اس بچے نے مزمل شاہ صاحب نے ریکویسٹ کیتی سی کچھ دن پہلے ایک دوست بیمار نے کافی سارا بیمار نے وہ محمد امجد نام ہے نا انہوں دا امجد صاحب سیالکوٹ دے نے
ਤੇ ਡਸਕੇ ਦੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਸਾਡੇ ਇਸ ਬੇਟੇ ਨੇ, ਇਹ ਚੂੰਕਿ ਨੂਰ ਮੈਡੀਕਲ ਸਟੋਰ ਤੇ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਓਨਰ ਨੇ, ਮਾਲਿਕਾਨ ਨੇ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਕਰਨੇ ਆ। ਇਹਨਾਂ ਨੇ ਤਾਬਨ ਕੀਤਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਵਾਈਆਂ ਦਿੱਤੀਆਂ ਵਿਦਆਊਟ ਐਨੀ ਕਾਸਟ ਦਿੱਤੀਆਂ, ਤੋਂ ਬਤੌਰ ਤੋਹਫਾ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ। ਖੁਦਾਵੰਦ ਅਜ਼ੀਮ ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੁਆਮਲਾ ਸ਼ਫਕਤ ਫਰਮਾਏ, ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਲਿਕਾਨ ਨਾਲ ਵੀ ਮੁਆਮਲਾ ਰਹਿਮਤ ਫਰਮਾਏ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਜ਼ਾਵਾਂ عطا ਫਰਮਾਏ, ਕੁੱਲ بیماراں ਨੂੰ ਸ਼ਿਫਾ عطا ਫਰਮਾਏ। توجہ ہے گل نو اگے لے کے چلیے۔ مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آپ نے اپنی دیانت و امانت نال جدوں وہ سارا مال جلدی جلدی بیچ دیتا، میسرا بیٹھا تے انہیں خط لکھ دیتا، ایلچی بھیجیا بی بی خدیجہ نو کہ اسی ویلے ہو گئے ہیں، بس جلدی ہے معاملات نمٹا کے نہ لین دین دے تے اسی واپس آ رہے ہیں۔ بی بی خدیجہ الکبریٰ اپنیاں کنیزاں نو نال لے کے نہ تے کھلو گئیاں۔ شکیل پتر توجہ ہے ساریاں دی، تینوں زندگی جنہ مزہ کسی دی تقریر چایا ہوئے گا، سارا مزہ اج تینوں اس تقریر چ آ جانا ہے۔ کلی اسے تقریر وچ باہر کھلوتیاں نے تے اڈیک رہیاں نے کہ مصطفیٰ پاک علیہ الصلاۃ والسلام قافلہ لے کے کدوں آن گے، اینج کر کے ہتھاں دا چھج بنا کے اکھاں تے رکھیا ہویا ہے تے دیکھ رہی ہیں سارا قافلہ آ رہا ہے۔ قافلے دے وچ ایک اونٹنی تے سونا نوجوان دوروں نظر نہیں آ رہا کون ہے، اتنے بدلہ نے چھاں کیتی ہوئی ہے، بدلہ نے چھاں کیتی ہے۔ ایک روایت معارج النبوت وچ موجود ہے کہ دو پرندیاں نے اپنے پراں نال چھاں کیتی ہوئی ہے۔ بی بی خدیجہ دنداں چنگلی پا کے کہندیاں نے ہاں ہائے اے کون ہے؟ ایک کنیز نے اندازہ لایا، کہندی لگدا تے محمد ہے۔ باجوہ صاحب اچھی آواز نال کیا کرو، لگدا تے محمد۔ جدوں اتنی گل کیتی بی بی خدیجہ نے کلیجے تے ہاتھ رکھ کے کہا نی کڑیے جے محمد ہویا تے تو میرے ولوں آزا، جیڑا محمد دا تعارف کرائے۔ خدیجہ کہندی آزاد رامے صاحب چس نہ آ جائے جدوں میرے ورگے ممبر تے بہن والے جدوں تھر تھر کمبدے میدان حشر وچ لین چ لگے ہون، اللہ فرماوے اے او لوگ نے جنہاں نے میری دنیا وچ میرے محمد دا تعارف کرایا، جاؤ تعارف محمد دا صدقہ تسی سارے آزاد۔ آواز ٹھیک کرو۔ صلی اللہ علیہ وسلم۔ آباد رہو قادری صاحب، تہاڈا پیار میرا سرمایہ حیات۔ وقت تھوڑا تے گلاں میرے کول اینیاں ساریاں جڑیاں میں پڑھ کے لے کے آیا، جلدی جلدی اگے ودیے۔ مصطفیٰ پاک علیہ الصلاۃ والسلام دا استقبال کیتا، کنیزاں نو آزاد کر دیتا جناب خدیجہ الکبریٰ نے۔ جیڑی اونٹنی تے حضور سوار سن او اونٹنی بھی حضور نو گفٹ کر دیتی، معاوضہ بھی ڈبل دیتا انعامات نال۔ حضور نبی پاک علیہ الصلاۃ والسلام نو جدوں نواز کے اما خدیجہ الکبریٰ نے ایتھے نوازن دا مطلب قبلہ میں ہن چونکہ اس وقت حضور دا جے پتہ نہیں سی نا کہ کون نے ایتھے نوازن دا مطلب پیش کرنا، ورنہ حضور تے ساری دنیا نو نوازن والے نے۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام گھر پہنچے، خوشیاں آ گئیاں ویڑے اندر۔ بی بی عاتقہ تے بابا ابو طالب نے نبی پاک علیہ الصلاۃ والسلام دی کامیابی، پہلی کامیابی تے جشن منایا، خوشیاں منائیاں۔ حضرت بی بی خدیجہ الکبریٰ نے مشورہ کیتا اپنیاں سہیلیاں دے نال تے آرزو پیش کیتی نبی پاک دی بارگاہ عالیہ دے اندر کہ مینوں اپنے نکاح وچ قبول کر لو۔ وقت تھوڑا تے گلاں بہتیاں میں اگلیاں گلاں پیش کرنیاں چاہنا۔ نکاح دی تاریخ طے ہو گئی۔ مصطفیٰ پاک علیہ السلام اور جدوں صحرا سجا کے اما خدیجہ الکبریٰ دے ویڑے وچ آئے ہون گے، حویلی دے بوئے تے جدوں قدم رکھیا نا تے اما خدیجہ الکبریٰ نے 100 کنیزاں نو کھلا رہیا سی تھالیاں چ ہیرے تے موتی لے کے کہ جدوں محمد میرے ویڑے وچ قدم پان ہیرے لٹا دے ویو اور موتی لٹا دے ویو، تاکہ قیامت تک عزت والیاں عورتاں نو پیغام پہنچے۔ اور جڑیاں عورتاں وفا کرن والیاں ہوندیاں نے، خاندانی اچھیاں عورتاں، اچھی سوچ
والیاں عورتاں وہ اپنی دولتاں اپنے شوہراں تو قربان کر دیندیاں نے نالے محمد ورگا شوہر تے کائنات وچ کسے نوں ملنا ہی نہیں نا او ساڈے تو علاوہ اکو ہی محمد ہے نا تے خدیجہ کہندیاں نے میں دنیا والیاں نوں دسنا چاہنی ہاں محمد ڈیزرو کردے نے کہ انہاں دے قدماں تو کائنات دیاں دولتاں نثار کر دتیاں جان نبی پاک علیہ السلام دے نکاح وچ حضرت بی بی خدیجہ الکبریٰ آ گئیاں 20 اونٹ یا پھر 20 اوقیہ سونا حق مہر قرار پایا جناب ورقہ نے خطبہ نکاح پڑھیا پھر جناب ابو طالب نے پڑھیا ووٹی بن گئیاں جناب خدیجہ دولہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بن گئے صدقے جامع میں حدیث پیش کرن لگا صحیح البخاری شریف حدیث مبارکہ نمبر 5090 ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تنکح المرأة لأربع لمالها ولحسبها ولجمالها ولدینها فاظفر بذات الدین تربت یداک او کما حضور مصطفیٰ کریم علیہ السلام اپنے صحابی ابو ہریرہ نو فرمان لگے اے ابو ہریرہ ایک عورت نو 4 اسباب دے نال شادی واسطے اپنے نکاح وچ قبول کیتا جاندا ہے لمالیہا ایک دا مال ویکھ کے والی حسابیہا دوسرا او دا حسب و نسب فیملی بیک گراؤنڈ خاندانی پس منظر ویکھ کے تیسرا والی جمالیہا او دا حسن و جمال و دی خوبصورتی ویکھ کے اللہ اللہ تے چوتھی چیز والی دینی ہاں او دی دینداری ویکھ کے حضور فرماندے نے فاظفر بذات الدین اگر تو کامیابی چاہنا ہے نا تو پھر دینداری ویکھی اپنی دلہن دی اپنی ووٹی دی اپنے بچیاں دی بننے والی ماں دی صدقے جامع حضور فرماندے نے تاربت یدا کا اے عرب زبان دے وچ ایک محاورہ بولیا جاندا ہے جڑا ویسے تے بد دعا ہوندا ہے مگر مصطفیٰ پاک علیہ السلام بد دعا نہیں دیندے اپنے صحابہ نو اس تو مراد اے وے سرکار فرماندے نے تاربت یدا کا اگر تم اپنے نبی دی گل نہ منی تے ناکامی تیرے ہاتھ آئے گی گوہر مراد نہیں مل سکتا اگر چاہنا ہے کہ آئلی زندگی ازدواجی زندگی کامیاب گزاریں اپنی بیوی جنوں بنائے گا وہ جڑا رشتہ اپنے واسطے لبے گا وہ دا حسن و جمال نہ ویکھی مال و منال نہ ویکھی خاندانی پس منظر نہ ویکھی ایکو چیز ویکھی خدا دی تابعدار گنی ہے محمد دی وفادار گنی ہے چاروں خوبیاں حضرت جناب خدیجہ الکبریٰ وچ بحسن خوبی پائیاں جاندیاں نے اما خدیجہ میرے نبی دی دلہن بن کے حضور دی رفیقہ حیات بن گئیاں شریک زندگی بن گئیاں اللہ اللہ میرے نبی نے جدوں اعلان نبوت فرمایا حضرت بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا میرے نبی پاک علیہ السلام دے روٹی پانی دا انتظام کر دیاں نے آپ کئی کئی دہاڑے غارے ہرا وچ جا کے معتکف رہندے نے پھر جبریل آیا اقرأ بسم ربک الذی خلق والیاں آیتاں لے کے اللہ دا قرآن لے کے مصطفیٰ پاک نے سب تو پہلے اپنا ہمراز بنایا اما خدیجہ لو اوے اچھی آواز نہ اے چودھری صاحب اپنی بیوی نو بھی کوئی بھیت دے دیا کرو ٹرنک کالے کری رکھ دے بارو بار چیک بکاں تے بارو بار بینک بیلنس وہ تے ادن پتہ لگتا ہے جدھر چودھری صاحب بار حادثے دا شکار ہو کے دنیا تو چلے جاندے نے ادن اولاداں نو پتہ لگتا ہے وہ 5 مربے فلانی جگہ تے بھی کاغذاں تے لکھی ہوئی ہے 2 پلازے فلانی جگہ تے بھی لکھی ہوئی ہے وہ ایتھے ہی رہ جانا بیویاں تو لکوئی دا نہیں ہوندا کچھ بھی اپنی زندگی دا سب تو بڑا راز مصطفیٰ پاک نے اپنی بیوی نو آ کے دسیا صدقے جامع تے میں لکھے اے غم خار نبوت حسنین دینانی ماں میں پھر ٹولان لگا تو اڈی آواز سننے واسطے غم خار نبوت حسن ماں
حسنین دی نانی ماں ہن کریے کی سانو دبکا شبکا لان جوگا کاری صاحب نے بٹن ہی کوئی ایسا دبا دیتا ہے چھڑیا نہیں ورنہ تانوں دس دے کنج بولی جائے اور تسی تے سپیکر دے اگے نہیں تسی تے گج بج کے کہو حسنین دی نانی ماں حسنین میں قربان تھی ماں حسنین دینا حسنین ماں غم خار نبوت میں حسنین دینا ماں کیا ہم پورا لیو ملکائے ولایت حسنین دینا نیما آباد رہو حسنین دینا دینانی ماں ملکائے ولایت ہے جبریل دیاں گلاں جنوں سوہنے نے دسیاں نے جبریل تسی جڑا باہروں 10 لاکھ منافع ہویا ہوندا او دی گل بھی اپنی بیوی نو نہیں دس دے مصطفیٰ قرآن آن دیاں گلاں جبریل دے لے آن دیاں گلاں اتاری ملنگا تو نہیں بول رہا تو تے سمجھدار او تو تے ساڈا ہمراز بیٹھے ساڈا تہاڈا درد دیکھ کے تسی تے کھول کے کہو او جبریل دے آن دیاں گلاں محمد خدیجہ نو دس رہا جبریل دیاں گلاں جن سوہنے نے دسیاں نے ہم راز رسالت نے حسن ماں ہم راز رسالت حسنین دینا ماں ملکائے ولا اگے لے چلیے تانوں باواں پھڑاندے ہو لے چلیے عرب دے ٹپیاں وچ جانا چاہو گے مکے دیاں پہاڑیاں دی سیر کرن لئی میں قربان تے نثار جاواں آباد و شاد رکھے تانوں اللہ ہر دکھ تو ہر درد تو آزاد رکھے آؤ چلیے ذرا اگلیاں گلاں سنائیے تانوں مصطفیٰ پاک حبیب خدا سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم جدوں آوندے سن غار حرا اندر مفتی احمد یار خان نعیمی بدایونی گجراتی رحمت اللہ علیہ جڑی حدیث پڑھن لگائی دی شرح وچ مرآت المناجیہ فی شرح مشکات المصابیح وچ لکھ دینے اے اس ویلے دا واقعہ ہے او جدوں غار حرا وچ حضور معتکف ہوندے سن قادری ملنگا اے تے میں اگلیاں جمعیاں چ انشاءاللہ دساں گا او کوئی چودھری دی روٹی پکاندی ہے کوئی نمبردار تے تھانے دار تے جاگیردار کوئی کسے سیٹھ دی روٹی پکاندی ہے او ازواج مطہرات مومناں دیاں ماواں تو منبر تے بیٹھا ہویا علی دا پتر نثار جاوے او جنہاں نے اللہ دے حبیب دیاں روٹیاں پکائیاں حضرت بی بی خدیجہ الکبریٰ نے روٹی پکائی مشروب تیار کیتا دے قبلہ میرے والے ویکھیو برتن وچ پایو غار حرا والحضور دا کھانا لے کے تر پیاں ادھر جبریل میرے آقا دی خدمت انور وچ موجود سی ہن میں پڑھن لگا صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3820 یعنی 3820 نمبر حدیث بخاری شریف ان ابی
هريرة رضي الله تعالى عنه قال أتى جبريل النبي صلى الله عليه وآله وسلم فقال يا رسول الله عليك الصلاة والسلام هذه خديجة قد أتت معها إناء فيه إدام أو طعام أو شراب فإذا هي أتتك فاقرأ عليها السلام من ربها ومنه وبشرها ببيت في الجنة من قصب لا صخب فيه ولا نصب أو كما قال عليه السلام مصطفیٰ حبیب کبریا علیہ الصلوۃ والسلام کل جبریل آیا بیٹھا ہے ادھروں ابا خدیجہ حضور دی روٹی لے کے برتن چ پا کے غار ہرا دے دروازے تے دہانے تے پہنچ گئیاں مصطفیٰ پاک نال جبریل میٹھیاں میٹھیاں گلاں کر دے ادھروں خدیجہ آئیاں جبریل نے جنہیں تحفہ پیش کیتا ہے ملنگا تینوں مخاطب کر کے تینوں کہہ رہے ہیں اے تیرے تحفے دا مول پان لگا یہ تے نہیں نہ کلے تحفے لے کے چلے جاواں آ تیرا تحفہ اے ساڈا تحفہ جبریل نے خدیجہ نو قریب آندیاں ویکھیا اپنی گل چھڈ دتی خدیجہ نو موضوع گفتگو بنا جبریل امین کہندے نے حضور ہادی خدیجہ تو اے خدیجہ آئیاں نے قد اتت معها اناء فيه ادام او طعام او شراب انہاں دے کول برتن وچ کھان دیاں چیزاں پین دیاں چیزاں مصطفیٰ پاک نے فرمایا جبریل ہور کوئی گل کر اے میری بیوی اے خدیجہ اینو میں نہیں جاندا تے ہور کون جاندا ہوے گا اے تے میرے واسطے ہر واری روٹی ادریس قادری مسکرا پیا بھی کیا بات ہے پہلی واری ادریس ملنگ نو مسکراندیاں ویکھیا صدقے جاواں مصطفیٰ پاک علیہ السلام نے فرمایا تو گل کر کی کرنا چاہنا ہے اچھا ایتھے تقریر دے وچ ایک نواں موڑ لے آن لگا ایت حدیث دے الفاظ نے نا جبریل نے کیا یہ خدیجہ ہے دوسری روایت پڑھن لگا امام ابن عساکر دمشقی علیہ الرحمہ دی تاریخ مدینہ دمشق دارالفکر بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 80 جلد نمبر 70 رامے صاحب ہس پے بھائی جلد نمبر 70 صفحہ نمبر 118 نقل کر دینے ایک دہاڑے نازل جبریل الی النبی علیہ السلام بما ارسل به جبریل اللہ دا پیغام لے کے مصطفیٰ دے دربار گوہر بار وچ داخل ہویا او جدوں پہنچیا سرکار کائنات کول بیٹھ گیا جالا سا یحدث رسول اللہ بیٹھ کے مصطفیٰ نال گلاں کرن لگ پیا اذ مرات خدیجہ بنت خویلد ادھروں حضرت بی بی خدیجہ الکبریٰ بنت خویلد آ گئیاں شاہ جی ہن سر اٹھایو اور نارنگ منڈی تک چوم دے جاؤ گے صدقے جاواں محمد پاک دا ہاتھ چوم کے جبریل کہندے من ہادی اے کون ہے تے مصطفیٰ نے اگوں فرمایا ہادی صدیقۃ امتی اے میری امت دی صدیقہ ہے تاجدار ختم نبوت فیضان ازواج مطہرہ صدقے تے قربان جاواں فرمایا اے میری امت دی صدیقہ ہے اے میری امت دی سب تو سچی بی بی ہے میں قربان جاواں ہن اگلیاں گلاں دلچسپ ہون والیاں نے جبریل نے عرض کیتا لجپالو مائی بیہا رسالت من الرب تبارک و تعالی اے جڑی بی بی ہے نا اے دے واسطے میرے کول اللہ دا سلام تے پیغام ہے آجو بخاری دی حدیث نمبر 3820 بل جبریل ادب نل کہندے اللہ جپال جدوں فَإِذَا هِيَ أَتَتْكَ فَقْرَأْ عَلَيْهَا السَّلَامَ مِن رَبِّهَا وَمِنِّي جدوں اے تواڈے سامنے کھان پین والیاں چیزاں دا برتن رکھ دیوے نا انہاں نو میرا بھی سلام کہہ دیو عرشاں والے رب دا بھی سلام تے میں لکھے اے مکے کی رانی ہے بی بی خدیجہ مکے کی رانی خدیجہ مکے کی رانی ہے بی بی خدیجہ کہ مکے کی رانی ہے بی بی خدیجہ
کرم کی نشانی ہے بی بی خدیجہ مکے کی خدیجہ بولو نا مکے کی خدیجہ جسے آسمان سے سلام آ رہے ہیں، جسے آسمان سے سلام آ رہے ہیں، جسے آسمان سے سلام آ رہے ہیں، وہ زینب کی نانی، وہ زینب کی نانی۔ خدیجہ نعرہ مار کے کہنے وہ زینب کی نانی، خدیجہ کرم کی نشانی، خدیجہ جسے سن کے روتے ہیں سرکار عالم، جسے سن کے روتے ہیں سرکار عالم، جسے سن کے روتے ہیں سرکار عالم، وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ کرم کی نشان۔ خدیجہ وہ مکے کی راہ، خدیجہ جبریل کہندے بشرہا ببیت فی الجنت من قصب لا سقب فیہ ولا نسب۔ سونیو اللہ دا سلام، جبریل دا سلام، اپنے خادم خاص فرشتیاں دے سردار دا سلام، نال اللہ دی طرفوں ایک بشارت بھی دے دیو، اللہ نے خدیجۃ الکبریٰ واسطے او محل تیار کیتا ہے جنت دے اندر، جدے وچ کسی قسم دا کوئی شور و فغاں، شور و غوغا نہیں ہوئے گا، شور شرابہ نہیں ہوئے گا۔ گولڑی صاحب دیکھو میں منہ وچ کر کے مائک دے نال لا کے بول رہے ہیں، پھر بھی آواز چیک کر لو، میں نے ایتھے بولنا چاہیے تھی، آواز پوری نکلنی چاہیے۔ میں صدقے تے قربان جاواں، عبید اللہ بھی دھوکھے باز نکلیا بھائی، جتھے دل کردا ہے فریب دے کے چلا جاندا ہے۔ ایک کلپ کٹ کے بھیجی انہوں اگلے جمعے ویکھی 12:10 تے ایتھے نہ ہویا تے مینوں پھڑ لئی۔ صدقے تے قربان تے نثار جاواں، مصطفیٰ قریب علیہ تحیات و تسلیم دیو غلام، حضرت بی بی خدیجۃ الکبریٰ نو جدو مصطفیٰ پاک نے جبریل دا سلام پیش کیتا تے نالے اللہ وحدہ لا شریک دا سلام پیش کیتا تے پتر میرے آقا دی شریعت دا قانون ہے، جدو کوئی بندہ کسے دے ہاتھ سانو سلام بھیجے، جڑا سلام لے کے آوے انہوں بھی سلام کری دے، بھیجن والے نو بھی سلام کری دے۔ مسند ابن جاد دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے، پیج نمبر 221، حدیث نمبر 477۔ ایک بندے نو نبی پاک علیہ السلام نال اتنا پیار سی، صحابی سی کہ وہ سلام بھیجنا پسند کرتا سی، لیکن آپ جا نہیں سی سکتا، انہیں اپنے بیمار سی، انہیں اپنے بیٹے نو بھیجیا، جا سرکار نو سلام پیش کر کے آ۔ بیٹا اپنے ابو دا سلام لے کے آیا، انہیں آ کے سلام پیش کیتا، حضور میرے بابا نے تانوں سلام بھیجیا ہے۔ حضور نے فرمایا وعلیک السلام وعلی ابیک السلام، تیرے تے بھی سلام، تیرے بابے تے بھی سلام، تینوں بھی سلام، تیرے بابے نو بھی سلام۔ لہذا پتہ چلیا حضور دی شریعت دا قانون سلام لے آن والے نو بھی سلام دئی جائے۔ مگر بی بی خدیجۃ الکبریٰ دی سینس ویکھیو، عقل و خرد ویکھیو، آپ دی فقاہت دا درجہ اور اولا سطح ویکھیو۔ صدقے جاواں ہن سوچ دیاں نے سلام بھیجیا ہے، اللہ نے لے کے جبریل آیا پہنچایا مصطفیٰ نے میں، مصطفیٰ نو بھی جواب وچ سلام کہنا چاہیے، جبریل نو بھی سلام کہنا چاہیے، بھیجن والے نو بھی سلام۔ اتاری میاں ہن سر اٹھایو، ہجے فتوے تے نہ پہنچے ہو، فتوے تے نہ پہنچے ہو، پہلے میری پوری گل مکمل ہون دیو۔ حضرت جناب بی بی خدیجہ نے سوچیا اللہ نو تے سلام دی لوڑ ہی نہیں نا، کیونکہ سلام دی
دعا تے ہوندی ہے محتاجاں واسطے صدقے جاواں جنوں دعا ملی او محتاج ہوندا ہے اللہ تے محتاجی تو پا کے اللہ تے محتاجاں نوں نوازن والا ہے مشکل کشائیاں کرن والا ہے ہن جواب ویکھ میری تے تیری اماں نے کی دتا ابن اساکر نے نقل کیتا فرمایا جھوم کے فرمایا اللہ السلام اچھا ترجمہ سنو پھر بول دیو میرے نال بی بی خدیجہ کہندیاں نے اللہ سلامتی دین والا اللہ سلامتی دین والا ومنہ السلام سلامتی او دی ہی جانب تو ہے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ اے رسول خدا تے تواڈے کول آن والا جبریل تواڈے دوواں تے اللہ دا سلام میری طرفوں بھی سلام نالے اللہ دی رحمت نالے او دیاں برکتاں صدقے جاواں اے میری اماں خدیجۃ الکبریٰ دی فقاہت آپ دی خیرت دا اچا لیول آپ دی سمجھ بوجھ دا آپ دے شعور دا اچا لیول اچی سطح صدقے تے قربان جاواں وقت گزردا رہیا اماں خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا دے وجود اطہر وچوں اللہ دے پیارے حبیب نو اللہ پاک نے اولاداں عطا کیتیاں سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم سیدہ فاطمہ الزہرا میں صدقے جاواں پھر سیدنا قاسم سیدنا عبداللہ یہ 6 اولاداں میرے نبی پاک دیاں حضرت بی بی خدیجۃ الکبریٰ دے بطن اطہر وچوں نے مصطفیٰ پاک علیہ السلام آپ دی قیامت تک دی نسل سادات قبلہ ایسے مائی صاحبہ دی اولاد وچوں مرحبا میرے نبی پاک علیہ السلام دے نال 25 سال اپنی عمر مبارک دے گزارے حضور دیاں روٹیاں پکائیاں حضور دا بستر بچھایا اگلی گل حیران کر دین والی گل کرن لگا اپنا تن من دھن مصطفیٰ پاک دی خدمت وچ پیش کر دیتا ہر چیز حضور تو وار دیتی پھر مقام و مرتبہ کی حاصل ہویا توجہ تے پیار نال آخری گلاں سماعتاں وچ محفوظ کر کے اپنے نال لے کے جایا اماں خدیجۃ الکبریٰ سلام اللہ تعالی علیہا آپ دا بیٹا فوت ہو گیا جناب قاسم ابن ماجہ دی حدیث نمبر 1512 روایت حضرت فاطمہ بنت حسین نبی پاک علیہ السلام دی نواسی دی کہندیاں نے میں اپنے بابا حسین شہید کربلا کو سنیا تو امام حسین نے اپنے بزرگاں کو سن کے دسیا کہنے لما توفی القاسم جدوں حضرت جناب قاسم نبی پاک دے بیٹے ساڈے مامو جان انتقال کر گئے تے ساڈی نانی اماں خدیجۃ الکبریٰ نے حضور دی بارگاہ جا کے عرض کیتا ترت لبینۃ القاسم قبلہ اے جڑا ترت نا دارارا یدرر دارارن اے باب ناصرہ ینصر وچ پتر سر اٹھائی تعلیل کر کے در یدر درن پڑھیا جاندا ہے درن مطلب ہوندا ہے بہ نکلنا جاری ہو جانا لبینۃ لبن دی تصغیر لاڈ نال اما خدیجہ کہندیاں نے یا رسول اللہ میرے شہزادے قاسم دا حصہ جو میرے وجود پاک وچ اللہ پاک نے بطور دودھ رکھیا ہے او بہ نکلیا قاسم دا حصہ میرے وجود اندر جاری ہے میرے نبی نے متھا چومیا خدیجہ کی کہنا جانے ہے عرض کیتا دل دی ایک خواہش زبان دی نوک تے آ رہی ہے فلو کان اللہ ابقاہ کاش اللہ میرے قاسم نو زندہ رکھدا حتی یستکمل رداءہ حتی کہ وہ مدت رضاعت یعنی 2 سال دودھ تے میرا پی لیندا وہ مدت رضاعت پوری کردا مصطفیٰ پاک نے فرمایا ان تمام ردائی فی الجنہ خدیجہ فکر نہ کر تیرا تے میرا شہزادہ جنت وچ دودھ پین دی عمر پوری کر رہا ہے
جنت وچ دے واسطے اللہ نے دائیاں مقرر کر رکھیاں نے اما خدیجہ دی اکھ تے اتھرو اللہ اللہ میرے نبی نے صاف کیتے خوشخبری سنائی ہے خدیجہ کہندیاں نے پھر بھی حضور اگر مینوں پتہ لگ جاندا تے میرے دل نو قرار آندا حضرت جناب خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دے اکھ دے اتھرو صاف کر کے نبی پاک فرماندے نے اے خدیجہ لو ان شئت دعوت اللہ اگر تو چاہے تے میں اللہ پاک دی بارگاہ چ دعا منگ دینا فاسمع کی صوتہ او تینوں تیرے بیٹے قاسم دی جنت چوں آواز سناوے گا خدیجہ دا ایمان ویکھ محمد دا پہلا کلمہ پڑھن والی مصطفیٰ دے پیچھے پہلی نماز پڑھن والی مصطفیٰ دے دستے حق پرست پہلی بیعت کرن والی میری تے تیری بختور ماں نے نعرہ مار کے آکھیا بل اصدق اللہ و رسولہ سونےو نانا میں آواز سنن تو بغیر میں قاسم نو ویکھن تو بغیر بنا ویکھیاں بنا سنیاں تصدیق کرنی اللہ بھی سچا اللہ دے رسول بھی سچا میں صدقے جاواں میرے نبی دے بچیاں دی ماں بنی بی بی خدیجہ الکبریٰ قادری صاحب میرا دل کر دے میں ماواں نو خراج محبت پیش کرن واسطے ایتھے ایک حدیث نقل کراں ماں بننا عورت دا سب تو بڑا خواب لیکن اگر میں کہاں کہ ایک عورت واسطے سب تو بڑا اعزاز ماں بننا تے غلط نہیں ہوئے گا میری پڑھی ہوئی حدیث اپنے نال لے کے جائیو حافظ سیوطی دی جمع الجوامع 25 جلداں والا نسخہ مصر والا چھپیا ہویا میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 4 صفحہ نمبر 155 تے حدیث لکھی ہوئی ہے ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم المرأة فی حملها الى ودئها الى فصالها کالمرابط فی سبیل اللہ جل جلالہ جل جلالہ وَإِمَّا تَتْ فِيمَا بَيْنَ ذَلِكَ فَلَهَا أَجْرُ شَهِيدٍ أَوْ كَمَا قَالَ مصطفیٰ نے عورت دی عزت دسی حضور فرماندے نے او جدوں کوئی عورت امید نال ہوندی ہے او دے پیٹ وچ او دا لال او دی شہزادی آوندی ہے اللہ اللہ جدوں امید نال جدوں پریگننسی دی ابتدا ہوندی ہے مصطفیٰ فرماندے نے اس ویلے تو لگ کے او جدوں تک اپنے بچے نو جنم دے کے اونوں دودھ پلان تو بعد دودھ چھڑا دیندی ہے 2 سال تک سرکار فرماندے نے او دا اپنی اپنی ماں نو ذہن چلے آئو او دا ایک لمحہ اللہ دے رستے وچ لڑن والے ایک مجاہد سپاہی دی زندگی دے لمحیاں جیسا اپنے بچیاں دی ماں اپنی بیوی نو جدو ٹھڈا مارن لگے سوچ لیا کر تیرے بچیاں دی ماں ہے تیری بیٹی نل اے سلوک ہوئے تیرے دل تے کی گزرے گی صدقے جامع حضور مصطفیٰ لجپال علیہ السلام فرمان دینے وَإِمَّا تَتْ میں اے بالخصوص حسین شاہ دی امی نو اے ثواب پہنچان لگا اس حدیث تا کیونکہ وہ بیچاری دنیا چھڑ کے گئی نا تے ایسے وجہ تو انہوں ایک لال چاہیدہ سی جڑا حسین دا جوڑی دار بن سکے اللہ اللہ منو اج بھی جدوں او دن یاد آندے روح کپ کپا اٹھ دیئے میں سوچدا ہننا یار قیامت تو پہلے بھی اللہ قیامت بھی خاندہ ہے دنیا والیاں لو پھر نہ منیے لوکاں دے دکھاں دا مزاق اڑائیے تے انسان دی اپنی مرضی 14 اگست 2017 دا دن تے میں محبت والا خراج پیش کرن لگا اس پاک باز بی بی نو میں ثواب پہنچان لگا مصطفیٰ پاک فرمان دے نے اگر کوئی عورت امید نل ہوئے اپنے بچے نو جنم دین تو پہلے یا پھر انہوں دودھ پلان دیا اگر دنیا چھڑ جاوے حضور فرمان دے نے اللہ دے رستے وچ شہادت دا ثواب ہو دے واسطے
حوصلہ نہیں ورنہ مزید حدیث لے کے آیا سا اپنا نواں کلام پیش کرن لگا پتر سر اٹھایا اما خدیجہ الکبریٰ نے 24 سال تے کچھ مہینے تقریباً 25 سال مصطفیٰ پاک نال گزارے صدقے تے قربان جاواں جدوں وقت وصال آیا منتخب من کتاب ازواج النبی ابن زبالہ دی مشہور کتاب زبیر بن بکار دی روایات کلیکٹ کیتیاں میرے کول موجود ہے مدینہ شریف تو چھپی ہوئی قبلہ سر اٹھاؤ تواڈیاں نم اکھاں نو سلام پیش کرن لگا صفحہ نمبر 38 تے لکھیا ہویا ہے اللہ اللہ جدوں آپ دا وصال ہون لگا میرے نبی پاک علیہ السلام نے پوچھیا خدیجہ کچھ کھان نو دل کردا عمران سے اٹھائی تے حضرت خدیجہ نے کہا حضور میرا انگور کھان نو دل کردا ہے چنانچہ کہندے نے اطعم رسول اللہ خدیجہ من عنب الجنہ مکے دیاں وادیاں وچ انگوراں دا سیزن نہیں سی اللہ کو مصطفیٰ نے دعا مانگی اور رب نے دھرتی اتے جنت دے انگور بھیج چھڈے اچھا جی ایک محفل پاک دا اعلان ہے قاری صاحب کر دیں گے بعد چودھری عبید اللہ صاحب سرگودا والے ڈاکٹر اسپتال غالباً بہاول پور لکھیا ہے اگے انہاں دا آپریشن ہویا ہے خدا بندے عظیم انہاں نو شفا عطا فرمائے محمد سلیم خان دے بھائی محمد اکبر خان بیمار نے اللہ تعالیٰ شفا عطا فرمائے اچھا جی ان کے لیے دعا ان کے گھر کے لیے دعا اللہ تعالیٰ جل شانہ مشکل کشائیاں فرمائے سلیم خان صاحب دی پوتی بیمار ہے اللہ تعالیٰ شفا عطا فرمائے اچھا انہاں دے گھر واسطے دعا خیر و برکت واسطے جی اللہ پاک جل شانہ سب نو خیراں عطا فرمائے سب نو کثیرہ برکات نال نوازے اجازت ہے میں نواں کلام پڑھاں اچھا وہ گل ایک چیتے آ گئی اگر سنا دے میں وہ بھی کوئی کباہت تے نہیں ادھے منٹ دی گل ہے بس ادھے منٹ دی پتر پڑھ دیواں بندے اجے آ رہے ہیں چلو مکمل ہو جان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم نے جنت چو انگور دعا منگ کے تے نبی پاک صلی اللہ علیہ یہ جڑی میں غالب ایک کسی میرے برگے مولوی دی کتاب جو نہیں میں پڑھی یہ دوسری صدی ہجری دے محدث نے ابن زبالہ دوسری صدی ہجری دے محدث اور زبیر بن بکار دی روایات انہوں نے جمع کیتیاں نے اس کتاب جڑی میں جدہ میں حوالہ دیتے مدینہ شریف تو چھپی وہ دے لکھے آیا ہے ماری موٹی گل نہیں کر رہا کچی گل نہیں تے نبی پاک علیہ السلام نے جنت چو انگور اللہ دی بارگاہ چ دعا کر کے منگوائے تے بی بی خدیجہ دے منہ چ توڑ توڑ کے پائے جدن اپنی بیوی تے غصہ آوے نا میری یہ گل یاد کر کے تے ملنگا چیتے کر کے نا تے حسن سلوک کرنا ہے تے میرا یہ مطلب ہرگز نہیں ہوندا کہ بھئی تسی لاڈ لڑائی جاؤ کڑیاں جو مرضی کر دیاں رہن کڑیاں نو بھی یہ ہوئی گل سمجھانے ہیں بھئی مرد نو مجازی خدا ایویں نہیں کیا گیا تواڈے واسطے ہاتھ کالے کردا ہے تواڈے واسطے باہر جا کے چودھریاں دیاں نوکریاں تے ڈیوٹیاں کردا ہے ٹکے ٹکے دے بندے دی گل سندا ہے پتر اپنے تیرانیوں اپنے خامد نال محبت کریا کرو اچھا جی ابن عساکر دی جلد نمبر 70 جد میں آگے حوالہ دے چکے ہیں صفحہ نمبر 118 تفسیر ابن کثیر سورہ تحریم دی تفسیر چ لکھیا ہویا ہے حضرت بی بی خدیجہ الکبریٰ سلام علیہا جدوں وصال کرن لگیاں نا تے حضور قریب بیٹھے نے تے متھا چوم کے حضور نے خدیجہ دے چہرے تے مسکراہٹ تکن واسطے ایک عجیب ہی گل کر دیتی فرمایا اے خدیجہ جدوں تو جنت وچ جائیں گی نا اذا لقیتی درائرہ کی اتھے اپنیاں سوتنا نو ملیں گی نا اداس لوگ بیٹھے ہو سارے اداس کٹھے ہو کے ساڑی مسجد جا جاندے ہو پورا تسی مسکراؤں دے نہیں یار کسے گل تے میں کلیجہ ٹھارن والی گل کیتی ہے تسی پھر اداس بیٹھے ہو بی بی خدیجہ نو مصطفیٰ فرماندے نے جنت جا کے اپنیاں سونکنا نو سلام کہہ دے میں
ہن پی گئی کلیجے ٹھنڈ سونکن دا لفظ بلوا لیا جا لگا کہ میں اردو چ سوتن بول رہا سی کیڈا سوہنا کر کے جناب انہاں نوں مسکران دی توفیق نہیں ہوئی میں کہہ رہی ہوں مصطفیٰ پاک نے فرمایا میں اپنیاں سوتناں نوں میریاں بیویاں نوں سلام کہہ دیویں حضرت خدیجہ نے دبدبائیاں اکھاں کھولیاں کہندیاں نے دا مطلب ہے تسی میرے تو پہلے شادیاں کیتیاں نے کوئی سوتن بھی نہیں سوتنا دا لفظ بول رہے ہو تو مصطفیٰ پاک فرمان لگے نا ان اللہ زوجنی فی الجنتی مریم و آسیاتا و کلثوم جنت وچ اللہ پاک نے عیسیٰ دی ماں مریم ناپاک فرعون دی پاک باز بی بی حضرت آسیہ بنت مزاحم تے موسیٰ پیغمبر صاحب طور نبی دی بہن کلثوم بنت عمران نو تنہاں نو میریاں ووٹیاں بنا کے میرے نکاح وچ رکھیا ہے میں صدقے تے قربان جاواں مقام ہجون تے حضرت جناب سیداتنا حضرت بی بی خدیجۃ الکبریٰ نو میرے نبی نے دفن کیتا جنازے دا ہجے آرڈر نہیں سی آیا اللہ پاک دی طرفاں نازل فی قبرہا حاکم لکھ دے نے مصطفیٰ بی بی خدیجہ نو اتارن واسطے قبر وچ لحد وچ آپ اترے قادری ملنگا سوچدا جائیں 28 وچ تے بیریاں والیو بیریاں والے وچ سوچ دے جائیو وہ جس قبر وچ محمد اتر جائے وہ قبر ہی رہ جاندی ہے یا جنت دا باغ بن جاندی ہے اما خدیجہ نو دنیا یاد کر دی رہے گی سلام بھیج دی رہے گی تے میں لکھی ہے سرا پائے تقدیس ہما تن طہارت خدیجہ خدیجہ اما خدیجہ آواز نال آواز ملا کے کہنے خدیجہ خدیجہ ہن قادری صاحب سوچ دے ہونگے تہاڈا بیڑا تر جائے وہ شاہ صاحب ایڈا مشکل کلام لکھ کے لے آندے نے وہ بھئی پنجابی دے وچ سارے فارسی دے تے ہندی دے لفظ تے اردو دے مشکل لفظ تے قبلہ ٹی وی نہیں تسی ویکھدے پروگرام اردو چل رہا ہوندا 90% وچ انگریزی چل رہے ہوندے نے ہن سانوں انگریزی نہیں آوندی اسی فارسی شامل نہ کریے جڑی آلریڈی اردو دا حصہ تے ساڈی پنجابی قبلہ اردو بھی ساڈی قومی زبان پنجابی بھی ساڈی ماں بولی زبان تے میں لکھ کے لے کے آیا سارا پائے تقدیس ہما تن طہارت خدیجہ خدیجہ اما خدیجہ عثمان پتر کا جا کے گوگل کر لمی سراپا تقدیس دا مطلب ہما تن طہارت دا مطلب ایتھے تے میرا ساتھ دے اینی گل کہندا جا خدیجہ خدیجہ اما خدیجہ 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 کبو خدیجہ خدیجہ اما خدیجہ خدیجہ اما خدیجہ سراپائے تقدیس ہما تن طہارت خدیجہ خدیجہ اما خدیجہ من کو ہے تاجدار رسالت نعرہ خدیجہ خدیجہ کوئی زبان چپ نہ رہے قادری صاحب شکریہ ایک ایک زبان وچوں مٹھی جی گل قبلہ نکلنی چاہیے خدیجہ خدیجہ اما خدیجہ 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 اما خدیجہ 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 طاہر والا ملیا لقب خویلد دی دھینو
من دا رب طاہر والا ملیا لقب خویلد دی دینو من دا عرب غور کریو ہے مشہور جے دی جگ تے شرافت خدیجہ خدیجہ اما خدیجہ رامی صاحب تھوڑا پیار میں نے یاد رہے گا اللہ مائی خدیجہ الکبریٰ دی اولاد دا صدقہ تو اڈیاں بیٹیاں نو زندگی اور عزت عطا فرمائے کب خدیجہ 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 اما خدیجہ سونے نبی دے حرم وچ بھی شامل او کلمہ پڑھن وچ بھی آئیے سونے نبی دے حرم وچ بھی شامل تے کلمہ پڑھن وچ بھی آئی وے حصے چجے دے اے آئی سعادت خدیجہ خدیجہ اما خدیجہ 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 خدی تے اگلے دو مصرے پہلے حدیث سن لیو بخاری شریف دی حدیث نمبر 3432 ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم خیر نسائها مریم و خیر نسائها خدیجہ او کما قال علیہ السلام آقا فرماندے نے اپنے زمانے دیاں بیبیاں وچوں اور خیر والی عیسیٰ دی ماں مریم اپنے زمانے دیاں بیبیاں وچوں خیر والی بی بی فاطمہ ام کلثوم رقیہ زینب قاسم تے عبداللہ دی ماں خدیجہ ہے ہن ترجمہ سنیو خواتین عالم دیو رہنمائے محمد دیا انو خیر النساء اپنے ہاں خواتین عالم دیو رہنمائے محمد کیا انو خیر النساء جنوں بیبیاں دی ملی سیادت خدیجہ خدیجہ اما خدیجہ ٹھنڈے مزاج والے بندے نال میری گل نہیں وہ جنوں اپنی ماں دی شان سن کے چاہ چڑھ دے وہ بندہ چلی پا کے کہے گا خدیجہ خدیجہ اما خدیجہ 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 بہشتاں دے اندر اچا محل محمد دی خدمت دا ملنا جو پھل صحیح بخاری دی حدیث نمبر 3820 میں پڑھ کے سنا چکی ہوں دا ترجمہ جے ہاں بہشتاں دے اندر ہاں بہشتاں دے اندر اچا محل
محمد کی خدمت دا ملنا جو پھل لے جنوں آکے جبریل دے وے بشارت خدیجہ خدیجہ اما خدیجہ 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 جا خدیجہ اما خدیجہ ظہیر اس دل نو آرام ملنا میری منقبت دا انعام ملنا یاسین صاحب آباد رہو اللہ تواڈے ابا جی نو صحت عطا فرمائے اے قبلہ اے بی بی خدیجہ دی منقبت دے انعام دا ایک حصہ ہے اے ایک حصہ ہے اگلا جڑا وڈا حصہ ہے وہ تے قیامت والے دن ملنا ہے کی ملنا ہے میں دس رہا ہاں ظہیر اس دل نو آرام ملنا میری منقبت دا انعام ملنا بروز قیامت کرے گی شفاعت خدیجہ خدیجہ اما خدیجہ من کو ہے تاجدار رسالت خدیجہ خدیجہ اسلام زندہ باد، پاکستان زندہ باد، وما علینا الا البلاغ۔